நீங்கள் ரசித்துக் கொண்டிருப்பது KTV நான் ஸ்டாப் கொண்டாட்டம். असां हुण दरबार दे अंदर वेंदे पे हैं तो अंदर दरबार दा माहौल दिखेंदे हैं इत्थां क्योंकि न चूड़ियां वगैरह भी मौजूद हैं देख सकते हो चूड़ियां भी हैं इत्थां चूड़ियां विकदे हैं मिसाल दूर दूर तो लोग आते हैं औरतां वगैरह इत्थां चूड़ियां पेंदे हैं तां इस साइड तो मेरी खा दे सां लाची दाना जिवें मिसाल मिठाइयां वगैरह होंदे हैं वो भी हैं तां मैं हुण अंदर मैं दरबार दे अंदर वेसां वो दिखे सां तो मैं दरबार दे मैं हुण अंदर वेसां वो तो माहौल दिखे सां दरबार दा असां हुण दरबार दे अंदर जेह्ड़ी मज़ार है असां बाज़ार दे विच आ गए ये बाज़ार देख सकते हो और शरीफ दी मशहूर तरीन ये बाज़ार है तो मैं दिखे पिया बहुत वड्डी बाज़ार है देख सकते हो लाइट तो चली गई है तो मैं हुण अगों मैं दरबार ते वेसां दिखे सा माहौल तो असां हुण दरबार दे अंदर पहुंचाने ले आए तो असां ये दिखे पे गलेफ हैं मिसाल मज़ार वगैरह थे गले वगैरह आते तो मिसाल कोई सभा वास्ते आते मतलब सर गिंदे मैं हुण दरबार दे गेट ते मौजूद हाँ एक गेट दरबार दा देख सकते वे तो मैं हुण अंदर वेसां दरबार दे अंदर ये दरबार है ये भी देख सकते वे हाँ ये भी ये सामने ये मस्जिद है अंदर वो मज़ार है तो मैं अंदर वेसा उतना वो दिखे सा तो मैं दरबार दे अंदर मौजूद है एक गेट ना दरबार दे अंदर असां उन दरबार दे विच वेंदे पे हैं दरबार दे अंदर तो विजिट कर वेसूं इतना अल्हम्दुलिल्लाह 1.25 लाख पीर हैं तो पहले मैं तो दरबार दा विजिट करवा के ना वालो खलीफे नाल मैं हाल वाल करे सा देख सकते वे क्योंकि अल्लाह दे वली है नहीं था क्योंकि हर बंदा जरा करेंदे ओ पेंदे तो मैं सारा दिखे ना पिया ये तो इतना देख सकते हैं सैयद शमसुद्दीन गिलानी साहब तो हुण इतना खलीफे साहब मौजूद हैं उनके नाल मैं गुफ्तगू करे सा सामने आ रहे सो अस्सलाम वालेकुम। वालेकुम सलाम। भाईजान क्या हाल है? अल्लाह शुक्र। अपना तारुफ करवा रहे सो। मोहम्मद शहजाद। शहजाद अच्छा शहजाद भाई ये दसो इतना कितना अरसा थी तो इन दरबार के अंदर? तकरीबन 12 साल थी। अच्छा शहजाद भाई ये दसो दरबार किन नाम दी है? जी हाँ दरबार श्री मशहूर है महबूब सुबहानी रहमतुल्लाह अलैह
جو اصل نام ہے بزرگ جڑے وڈے نے درگاہ شریف اندر حضرت سید محمد غوث بندگی رحمۃ اللہ علیہ. اچھا آپ سرکار شہنشاہ بغداد حضور غوث اعظم دستگیر دے پوتے ہیں. حضرت عبد الوہاب دے بیٹے ہیں جنہاں دا مزار حلب شریف دے اندر ہے. اور اگو آپ سرکار دے اولاد ہے جنہاں دا دو درگاہ شریف مشہور تھی ویندی. حضرت سید عبد القادر ثانی محبوب سبحانی رحمۃ اللہ علیہ جڑے ثانی سرکار ہیں آپ سرکار او شریف دے اندر موجود ہیں. جڑے جیلانی بغداد شریف او بغداد شریف اے بغداد شریف دی لڑی ہے. شجران نصاب اتھوں ٹردا ہے بغداد شریف نے. اگو آپ انہیں سرکار جو حضرت عبداللہ ربانی حضرت غوث ثانی حضرت سید شاہ مبارک حقانی رحمۃ اللہ علیہ. اے آپ سرکار تھی کہ بزرگ وقت دے ولی گزر چکے ہیں. حضرت حامد محمد شمس الدین گیلانی رحمۃ اللہ 1986 انہاں دا وصال تھے. 1986 جے وقت دے ولی گزر چکے ہیں. ایک درویش جو آکھیا ونی نے جتنا انہیں دی تعریف کی اتنا وی گھٹ ہے. اے وقت دے نو غوث سلام فرمائے اس درگاہ شریف دے اندر. اچھا شہزاد بھائی یہ دسو این دربار کو یہ بنے ہوئے نہ تواڈے اندازے نال کتنا سال تھی گئے اے صدی گزر گیا اسے کئی صدیاں. ہاں اس شریف دے وچ سارے اندازہ کتنا پیر ہیں اس شریف دے اندر؟ ہاں جے مشہور ہیں کتاب دے لکھے ہیں 1.25 لاکھ بزرگان دی آنکھیں نے بھی دھرتی ہے 1.25 لاکھ پیر دی. اور واقعہ بھی کیا سندے تھا بڑے بڑے ہستیاں ہیں جنہیں حالانکہ او شریف والے کو پتہ کہ نہیں بھی بزرگوں دی شان اے وقت دے نو غوث سلام فرمائے درگاہ. اور کتاب دے اندر انہاں دے نام بھی موجود ہیں. شہزاد بھائی اکثر لوگ ہیں انہاں مثال پیراں وغیرہ کو نہیں منیں دے او شان انہاں دی نہیں منیں دے. کیوں نہیں منیں دے؟ کیا وجہ ہے؟ اور نہ منن انہوں نے مرضی کے زور تک یعنی الا ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم یحزنون. اللہ تعالیٰ جہڑے بندے کو اپنی نعمت عطا کریں دے جو کوئی بندہ اللہ تعالیٰ رستے چل پوندے کوئی توفیق او اللہ دے دنیا داری ختم کر دے صرف لاگن تھی دے خدا تعالیٰ ان دے قرآن نال کریم دا نبی دے نال محبت تھی ویندی. اللہ تعالیٰ والو دروازے کھلے دے ہر رستہ ان دے واسطے آسانی بن دے. ایک اساں نماز نہ پڑھو نماز بھی تھیندی کہ سمندر واندا پیا ہوئے اساں بیٹھے رہوں بھی اساں پیاس سے والو بد قسمتی ہوندی. دیکھو نا ایک کارگن تا پا گئے نا اج ماشاءاللہ انہیں جا قبر مبارک نہ چمی نہ پین نہ قرآن پاک نہ قرآن خانی تھی نہیں پیچھے 24 گھنٹے جا نہ 24 گھنٹے مثال ظاہرین دا مقصد ہے اساں ہر بندے کو تبلیغ کرنے ہیں. ایک تا سجدہ ایتھا کان سے کرنے دے ٹھیک ہے. دوجی گال 4 قدم اساں پیچھے کھڑ دے سورہ یاسین پڑھو ختم شریف پڑھو جو دعا منگو اللہ تعالیٰ آپ دے پیارے صدقے جڑے حدیث مبارک جو ہے ترتیب نال جویں شان بیان کی آپ دے پیارے دی اللہ تعالیٰ ہوں حساب نال ساتھ دے. ایک تے متھا سا کان سے ٹیکنے دے بالکل صحیح گل ہے. کہیں کو برا لگے جا ٹھیک ہے. جے آدمی سی درباریاں دے نام ونجو عشاء ونڈے دے وے نظر نہیں آدے دے وے اے غلط ہے. ٹھیک ہے کوئی آندے ہن تسا آئے وے اتا فاتحہ کیتے دعا منگے اللہ تعالیٰ اللہ سے انہیں بزرگاں دے صدقے میری ایک دل دی خواہش پوری تھی میں 100 دی 100 دی 200 دی شاہ ونڈے سن یا کچھ کرے سن او تو اساں آپ دی خوشی نال تسا تے 5000 شاہ ونڈا دیکھ چڑھا لنگر کی تسا لنگر جو کہ غریب دا بال کھا گندے یا کہ غریب گندے کھا اندے کوئی فرقہ واری جائیں کوئی یہ کہانی تھی. ٹھیک ہے شہزاد بھائی بہت مہربانی نہ تکلیف معاف بہت مہربانی. ایسے ہی خلیفہ صاحب گپ شپ کی سر نال تا میں تو کو پورا وزٹ کروے نا دربار دے اندر دا پورا وزٹ کروے سا الحمدللہ. اے لون مشہور ہے اے دیکھ اے موجود ہے آ سکتے ہیں. میں اندر ویسا اے دیکھے مزار وغیرہ الحمدللہ تکبر وغیرہ موجود ہیں دیکھ سکتے ہوئے. اللہ پاک انہاں دے وسیلے الحمدللہ اللہ پاک ہر خواہش جو بندہ پوری کرے او تھی ویندی ہے الحمدللہ اللہ دے حکم نال. اے بھی دیکھ سکتے ہوئے سامنے قدمے والے پاسوں آیا سائیں ٹائم اے بھی دکھے تو کو اساں ہن انشاءاللہ یہ دکھیں پہ یہ دکھاتے ہوں اگلی دربار تے ویسوں اے نہ دسے سو مبارک حقانی دا مزار ہے محبوب سبحانی دے بھائی ہیں ٹھیک ہے نا صحیح. سلسلہ نوشو پاک انہاں دے بہت بڑے پیر ہیں ٹھیک ہے نا صحیح. ہاں وہ اس اتھا آندے ہیں انہاں کو تو شرف حاصل تھی. بہت مہربانی. ایسے ہی انہیں دی گفتگو سنی بھائی ہونے دی تو میں ہوں اگلی دربار تے ویساں تو سر نال رہنے انشاءاللہ اگاں ویسوں سا.